بسم اللہ الرحمن الرحیم. In the name of Allah, the Beneficent. والسلام نے فرمایا ایک بندہ وہ دینار خرچ کرتا ہے اللہ دی راہ تے اور دوسرا دینار خرچ کرتا ہے غربا مساکین دے اندر اور تیسرا دینار اپنے اہل و عیال اپنی بیوی تے بچیاں تے خرچ کرتا ہے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اتنا تینا دیناراں دے اندر زیادہ ثواب والا وے جڑا دینار بندہ اپنی بیوی تے بچیاں تے خرچ کردا وے. ایک بندہ کہتا مولوی صاحب اگے لوگ خرچ نہیں کرتے دوسرا حدیثیں سنا دیتے ہیں اگے مسجداں دا لوگ انہاں دعوی نہیں کرتے تے تسی یہ حدیث پروفیسر صاحب یہ حدیث سنا دیتے جے کہ بہترین انہاں جنہاں دیناراں دے بہترین دینار ہوے جڑا اپنے بیوی بچیاں تے خرچ کیتا جاوے. میں کیا ساڈا ہاتھ بندا وے قرآن و حدیث صحیح دسنا جو آقا نے فرمایا وے اسے طرح ہی دسنا. رب دا گھر اے او دا نظام ہے انہیں آپ